منافقت اور دو زبانہ اور دو رات دو غلامل اے حضور دے غلاماں نو جڑدا نہیں ہے. ایتھے مسجد شریف وچ بیٹھ کے علماء دی گل سن کے گل سمجھ کے اس تو بعد منافقت تو کم لینا اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے یاراں دے گستاخاں تے بے ادباں دے نال یاری اور سنگت کڈنا. میرے بھائی یہ تیرے واسطے بھی موضوع اور مناسب نہیں. اگر تو عالم نہیں تیرے کول علم دے معاملے وچ باز پرس نہیں ہونی کہ تو ست کرتاں دا کاری نہیں بنیا قرآن دا, اے نہیں پوچھا جانا. اگر تو سادہ قرآن کریم پڑھن والا بھی ہے اور نماز پڑھنا ہے پنجگانہ اور والدین کا احترام کرنا ہے, لیکن ایک بات یاد رکھی, اے سارے کم ہوئے, نماز ہوئے, روزہ ہوئے, قرات ہوئے, تلاوت ہوئے, سب کچھ ہوئے, لیکن اگر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے یاراں اور حضور دے اہل بیت دے معاملے تیرے وچ غیرت نہیں ہے, تیرے خون دے اندر غیرت نہیں ہے, تیرے کردار دے اندر غیرت نہیں ہے, تو پھر تو تمندار ہیں, مالدار ہیں, چودھری ہیں, جو بھی ہیں, یاد رکھی پر تو کسے کم دا نہیں, یہ کم دا بننا ہے. تو پھر یاد رکھ اونا نال یاری رکھ, یہ نہ دا کردار تے سوچ کسے کم دی ہے. جڑے ایڈے عقل دے ناقص تے اندھے نے, جنہاں نو سونا صدیق تے عمر پاک مدینے والے محبوب نال گنگڑی پاک تے ستا نظر نہیں آ رہا, اونا بدبختان دے نال تیرا ساڈا کوئی تعلق نہیں ہے, چاہے وہ کوئی بھی ہوئے. میرے کامل مرشد آپ نے فرمایا کہ اہل بیت دی جڑی قربانیاں اور بیبیاں پاکاں دا جو مسائب تسی سنتے ہو ساڈے علماء کولوں بھی اور کچھ دیگر لوگاں کولوں بھی جڑا گل نو بڑھا کے بیان کردے نے, یاد رکھنا کدی گہری نظر نال کسی عالم کولوں مسئلہ پڑھ کے سن کے سمجھ لینا. بیبیاں نے شہزادے کی تیار کر کے بھیجے جویں کہ علم آ انہاں نو کہ ان قریب اے اپنی منزل تے پہنچن والے نے. انہاں تے یقین نال شہزادے دولے بنا کے بھیجے, اپنے نانے دے دین اتے قربان کیتے, لیکن آج تیرا ساڈا کردار کیا ہے؟ تیری اولاد دے اندر حسین تو پتر قربان کیتا جڑا ہم شبیہ رسول پتر جنہوں ویک کے کوفیاں نو دوڑ لگ گئی میدان کربل دے اندر. ایک روایت میری نظر تو گزری, انہوں نے ویکھیا تے کوفی پچھلے قدمہ چ دوڑے, کسی نے آکھیا خیر ہے پیچھے کیوں ہٹ دے ہو؟ ایک بولے لگدا ہے ظلم دی اخیر ہو گئی, خود سرکار آ گئے نے. کسی آکھیا ڈرو نہیں, سرکار نہیں, حسین پاک دا ہم شبیہ رسول پتر ہے. میرے بھائی جس حسین نے ایسا کریل, ایسا نورانی فرزند اپنے نانا پاک دے دین تے قربان کر دیتا, اس حسین دا عشق کہ چند دے گا چاول دیاں پکا کے تے دو اتھرو وگانا, اے حسین نال محبت دی قیمت نہیں ہو سکتی. اگر حسینی کردار ہے تیرے اندر, تم ہی اپنا وہ سونا پتر جڑا ذہین ہوئے, خوش شکل ہوئے, نبی دے دین دا سچا خادم بنا دے کم از کم, او دے سینے وچ قرآن ہوئے. حسین نے تا آج ایتھے بھی کئی لوگ ساڑے فقیرہ دیان, کچھ لوگ آدھے نے کہ حسین پاک نے نیزے تے قرآن کی میں سنایا, کوئی دی دلیل دے ہو. حسین تا بڑا اچھا ہے, حسین تا شان تا بڑا نظر والا کوئی دیکھ سکتا ہے. یاد رکھیں اے تا حسین دے درد غلامانو مقام حاصل ہے. بعد از وصال حسین تے کئی غلام ایسے نے جنہاں دے لباں چ لوگاں نے قرآن سنیا ہے. اس آجت دے والد کرامی ایک گل اس وجہ سے نہیں کر رہا کہ اپنے والد دا کو مقام و مرتبہ بیان کرنا چاہنا. یہ مجلس حسین ہے, یہ محبت حسین دی محفل ہے. نبی کریم دے غلام جمانے حضور جان دے نے دلان دے حال نو, ایک گل اس واسطے بیان کر رہے ہیں کہ بہت سارے لوگ تھے ایسے نے جنہاں نے میرے حضرت دی زیارت کی تھی, میرے حضرت دا ملاقات ہوئی انہاں دی جدوں میرے سرکار دا دنیا تو وصال ہویا. محمد شریف درخان توڑے قریبی گاؤں دران والا,
جدو حضور دی اللہ دے چوں اتاریا آخری اٹھاں جدو حضور دی مزار دی لانیاں نے محمد شریف کان قریب کیتے تے آواز آوے پئی الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ۔ مونے والے ہو میں تہاڈے کول پوچھنا جڑا 7 نسلاں تو حسین دا غلام ہوئے تے حسین دا نام لے کے ورد وظیفہ کرنے والا ہوئے، صدیاں بعد ایک ایسا سید اولاد رسول بعد از وصال اگر مدینے والے تے درود پڑھ سکتا ہے جنوں گھٹی مدینے والے نے اپنے لب دیا تاکتی ہوئے او حسین اگر نیزے تے قرآن پڑھ دے وے تے عجب کیا ہے، عجب کیا ہے۔ آج لوگاں دی مت ماری گئی، میرے پیر فرماندے ہیں رب رسے تے مت خسے، رب رسے تے مت خسے، مت خس گئی انہاں لوگاں دی کہ جنہاں نے ظاہر حسین دی محبت دے اندر، علی پاک دی محبت دے اندر، علی پاک دے جڑے بابے تے چاچے ہیں انہاں دا بغض پال لیا سینے میں، سونے صدیق پاک دا بغض پال لیا، عمر پاک دا بغض پال لیا۔ میں کئی دفعہ عرض کردہ ہونا، میں تقریر کرنے دا مقصد نہیں ہے لیکن ایک پیغام اس نیت نال دے رہے ہیں میرے بھائی، آج اتنی مدت تو بعد حسین پاک دے گھر دا اتنا جائے غلام اے سبق جنہوں پکوایا گیا اور جنہوں یاد اے سبق چنگی طرح یہ حسین نال محبت ہوئے تے حسین دا عاشق صدیق عمر عثمان دا منکر تے بے ادب نہیں ہو سکتا۔ ایک گل یاد رکھی، ایک گل تیرے نال کو کرائے بھاڑے دا ذاکر کوئی ملا پیسے لے کے آکے کرن والا تیرے نال گل نہیں کر رہا، حسین دے گھر دا فرزند کہ گھر والے نو گھر دا نہیں پتہ تے تو ڈوما کونے اے چمچے ڈوم ایک تو آگئے نہیں، چاہے وہ کسے ذات نال تعلق رکھدا ہوئے، زمیندار ہوئے، چوڑا ہوئے یا مسلی ہوئے، چاہے کوئی سید ہوئے، او سید بھی اس وقت تک سید ہے جس وقت تک حسین دے خون دی غیرت او دے وچ چمک نہ مارے۔ اگر حسینی خون سچا ہوئے تے وہ چھل ضرور ماردہ ہے۔ حسین پاک تا آخر وقت تک نبی دے یاران دا ادب تے احترام کیتا تے میرے بھائی تو کی میں دا حسینی ہے، تو کیڑا عقیدہ لے کے پھرنا ہے۔ اے پیغام جماعت دے دوست دور دراز تک اپنے دوستوں تک بھی پہنچامیں اور صبح تم اور 9ویں 10ویں محرم دے اتے بھی جس طرح کے فقیر نے آستان پاک دائے خادم میں بچہ اس نے کتنا اچھا پیغام دیتا کہ یہ غیرت ہوئے تے غیرت والے اپنی غیرت نو بازاران دے وچ اس طریقے دے نال یہ سلسلے نہیں ہوندے۔ یاد رکھی اگر ایمان بچانا ہے، اگر ایمان بچانا ہے اس نسبت جس نسبت تینو فخر ہے، اگر تیرا مرشد تینو ایک رستہ دے وے تو پیر دا رہبر بنے گا یا پیر دی رہبری بچامے گا، جتھے بھی تیرا تعلق ہے، جتھے بھی تیری نسبت ہے، اگر سلسلہ چشتیہ دے اندر تیری نسبت ہے، سلسلہ قادری دے اندر تیری نسبت ہے، نقش بندی اویسی نوشاہی کسے بھی آستانے نہ تیری نسبت اور تعلق ہے تو یاد رکھی اگر تو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے یاران دا مستاخ اور بے ادب بن گیا اور تیری زبان اور تیرے کردار دے وچوں بدبو آئی تو تیرا سب کچھ غارت ہو جائے گا، نہ پیر دی نسبت تیرے تک پہنچے گی، نہ پیر دا فیض تیرے تک پہنچے گا۔ میرے مرشد کریم ایک دن ایک سیدان دی بستی وچ گئے، آخری گل کر کے میں دعا واسطے عرض کروں گا، ایک سیدان دی بستی وچ آپ تشریف لے گئے تو واز کو پہلے ایک جگہ تے کھانا لگا، سید کٹھے ہو گئے، ایک سید وچوں بولے جنہاں دے خون دی وچوں چمک جڑی ہے یہ متھم ہو گئی، وہ بولے تے بول کے آکھدے نے جناب سید نور ہے اور نور نو بلندی ہے، خاک خاک ہے، جتنی بھی اڑے آخر زمین تے ہے۔ آپ سن دے رہے دیگر کچھ گلاں بھی کیتیاں
شان اہل بیت چناں نے اور حضور دے صحاب دے بارے کوئی لفظ ہولے لائے. حضور جدوں اٹھے منبر تے آئے واز و نصیحت ہوندی رہی. یہ سبق یاد کر لینا ہے. آخر دے اوتے ساڈے کامل مرشد جدوں اپنی گفتگو مبارک فرمائی شان اہل بیت بیان کیتی, اصحاب دا مقام مرتبہ بیان کیتا کرن تو بعد حضور نے آخر دے اوتے ایک بات کیتی. آپ نے فرمایا اے سادات کرام, آپ حضرات کی خدمت کے اندر اس فقیر دا دست بستہ ادب دے نال ایک عرض ہے. سید سب غور نال تکن لگ پے, تک کے ویکھ کے آدھے نے جناب فرماؤ. آپ نے فرمایا تسی تا اولاد علی ہو تے میں فقیر علی ہاں. میں علی پاک دے در دا کتنا جیا غلام ہاں, فقیر ہاں. اولاد دا قرب زیادہ ہوندا ہے, تہاڈا مرتبہ یقیناً اور مقام بہت ہے, لیکن عرض ہے وے کہ اگر تہاڈا عقیدہ ٹھیک ہے نبی کریم دے یاراں دے بغض والا تے ذرا تسی بھی بلاؤ اپنے بابے نو. ساری بستی سیداں دیا. آپ نے فرمایا تسی بھی بلاؤ اپنے بابا نو, اور اگر جوہر سینے وچ ختم ہو گیا ہے تو مڑ اجازت دیو میں تہاڈے بابے نو بلاؤں. اگر خود مولا کریم آ کے آکھن اس فقیر دی باہ نپ کے کہ اس میرے فقیر دا عقیدہ سچا تے سچا ہے تے پھر من جاسو. جدوں حضور نے ایک گل کیتی آپ دے دندان مبارک وچوں ایک نور دی تجلی نکلی. بہت سارے دے جڑے حضرات بیٹھے ہیں بے ہوش ہو گئے, اپنا ہوش کھو بیٹھے. ادھی نالو زیادہ بستی حضور دے حق کے توبہ کر کے آپ دے عقیدے تے آ گئے. میرے بھائی میں دسنا چاہنا یہ سیدہ نال سیدہ دے جاتی وجہ تو محبت ہے تے اس تھاں اپنی نیو لامی, اس تھاں اپنی نسبت گڈھی جتھوں سیدہ دے جد دا پیغام بھی موجود ہوئے, جتھے حسینی پیغام بھی موجود ہوئے, حسن پاک دا پیغام بھی موجود ہوئے. میں دعا منگنا چاہ رہے سی, لیکن میں چونکہ حضرت علامہ مولانا صاحب دی تشریفاری ہو گئی ہے, میں ویکھ لے آئے ایسی ہوں ضرور 5 منٹ انہاں دے کولوں کچھ نہ کچھ انشاءاللہ احسان سنا سن. دوست تشریف رکھیں.